کرلا کے بھائی شام علی دی دعا شامل ہو جاوے تیریاں دھیاں دے پردے ہوئے باجی بڑے ازرہ ضربہ اکبر نمبر 6 اصغر نترہ پھلت اس سے عباس دے بازو کلم رونا لے لوگاں آلیہ دی چادر بڑے ظلم نال تھی امیر بن کے گل سنی ہے تساں جدو شمر بی بی دے خیمے چاہے اس حالت ماتم دا پرسا بی بی مدینے والے پاس منہ کر کے آدھی ہے نانا اپنی امت نو روک میری چادر نہ لٹے اور نانا میں چھوٹی بطولا مرحبا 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 آؤ جنہ گلیاں بازار اچ ماتم کرنے لفظ لے لوے بھائی قدیمی ازدار نال میری گل ہے آ گئی شام غریباں سڑ گئے خیمے یاراں دے دن چڑھیا علی دیاں دھیاں دے انہاں ہتھاں وچ مسلمان رسیاں پوائیاں جنہاں ہتھاں ساری زندگی یا اللہ دا قرآن چایا یا وفا دا قرآن چایا میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا صدات مومنین علی دیاں دھیاں دے ہتھاں شاہ جی رسیاں جنہاں ماتم کرنا ہے علی دیاں دھیاں دے ہتھاں چ رسیاں ظالم اعلان کر کے آدھے سار سانگا تے چاڑو کنڈ کرے بندہ جڑا دے رومن نہیں آدھا رجے ہتھاں دے نال وین کر کے آدھے سجاد میرو غازی دی لاش تے لے چالو اوہ جوانو بن بازوان دے لاش ہے علی دی دھی باندی باندی مٹی تے جھڑ پئی تے غازی دی لاش ہلے پاس سنے کے وین کر کے پیا دیئے جیندے پر دیا کیتے ہن تائی پکھیا پیڑینی ویکھتا سیو پاکڑیاں تیری مقتل گاوچ آئینی اللہ مان بھائی کرلا کے بھائی سارے بندے اوکھی دعا منگو میں سلام کرا مک گئی میرے حصے دی مجلس وین کر کے بی بی آدھی ہے جیندے پر دیا کیتے ہن تائی پکھیا پیڑینی ویکھتا سیو پاکڑیاں تیری مقتل گاوچ آئینی بھائی کٹوا کے سم پیائے مجبور سپا سالارے بھائی کٹوا کے سم پیائے مجبور سپا سالارے سین پہ پوچھ دیا 10 غازی پند کتنا شام بازارے بی بی آدھی ہے تیرے بازو لہ گئے میں شام پہی ویندیاں